پہلی بات گزارش ہے کہ اساں کسے دے خلاف نہیں بول دے. غلط خبر ہے، غلط خبر اڑائی جاندی ہے بھی یہ چشتی جناب فلانے دے خلاف نے، فلاں دے خلاف نے، فلاں دے خلاف نے. نہیں، کاش کہ وہ ساری تقریر وچ بہ کے سن لوے تو خود انہوں اندازہ ہو جانا ہے بھی ایک کندے خلاف نے. میں سادہ جی ایک گل جناب نو سمجھانا، تھوڑی توجہ ہوئے تو ذرا اکھاں پٹ کے پیار محبت نال میرے لے ویکھ کے آکھو نا سبحان اللہ. میں کسے دا بندے دا نام نہیں لینا، کسے بندے دا نام لے کے کسے مولوی دا نام لے کے گل کراں تے مجرم. ہن اللہ پاک دا قرآن پڑھن دی اجازت ہے کہ نہیں؟ میں رب دا قرآن پڑھا. قرآن مجید دے کنے سپارے نے؟ 30 سپارے نے آخر اللہ پاک نے ساڈے واسطے نازل فرمائے نے. میں ہن قرآن مجید دی عید پڑھا بھی اللہ فرماندا ہے جھوٹ بولن آلیاں تے میری لعنت ہے. لعنت اللہ علی الکاذبین. تو ہن وچوں بندہ اٹھ کے آکھے بھی مولوی تو سانو لعنتی آکھی جانا ہے. صحیح دسیا جے بھی او بندہ سیانا ہونا ہے یا اندے کو پرزے دماغ دے کٹ ہونے؟ پرزے کٹ ہونے. بھی اللہ پاک دے قرآن مجید دے اندر سود دے خلاف آیت آئی ہے کہ نہیں؟ سود حرام ہے جی. میں ہن آیت پڑھا او جن دے وچ سود حرام اللہ پاک نے فرمایا ہے تے محفل وچ بیٹھا ہوئے سود کھان والا بندہ تے او آکھے بھی مولوی تو تے میرے خلاف بولی جانا ہے. اس بندے دے پرزے پورے نے دماغ دے کہ کٹ نے؟ کٹ نے. میں ہن قرآن مجید وچ حکم آیا بھی نماز پڑھو، نماز پڑھو، نماز پڑھو تے میں بھی آیت پڑھ دیاں بھی اقیم الصلاۃ، اقیم الصلاۃ، نماز پڑھو. وہ آکھے مولوی ہن میں جو نماز نہیں پڑھدا تے تو مینوں آکھی جانا ہے اے ساڈے خلاف بولی جانے تو. نہیں میرے بھائی نہیں، کم از کم اسلام نو تے سمجھو نا یار. جڑے ساڈے موٹے موٹے عقیدے نے انہوں تے سمجھو. ہن قرآن مجید ساڈا قرآن جڑا رب سونے نے ساڈے واسطے اتاریا ہے، بابا جی ادھر ویکھنا، او قرآن مجید مسلماناں دیاں بیبیاں نو پردے دا حکم دیندا ہے کہ نہیں دیندا ہے؟ تے میں پڑھا ایت او قرآن مجید آلی جڑی پردے دا حکم دیندی ہے جن دے وچ آیا ہے تے بندہ اٹھ کے آکھے بھی اے مولوی تے میرے خلاف بولی جاندا ہے. ہاں میں گل کراں اپنے کولوں، گل ہووے میری ذاتی بھی میں انج کہہ رہا تسی آکھو مولوی تیری گل دی کی حیثیت اسی نہیں مندے تیری گل. تے جدو میں آکھاں بھی جیڑی ذات نے سانو ماں دے پیٹ تو لے کے ایک پانی دے قطرے تو خون دا قطرہ بنایا، خون دے قطرے تو گوشت دی بوٹی بنائی، گوشت دی بوٹی تو ہڈیاں بنائیاں، پھر اندے وچ جان پائی، پھر 9 مہینے ماں دے پیٹ چ رکھیا، پھر انہیں روٹی دی بندوبست ماں دے پیٹ چ کیتا، پھر باہر ساڈی روٹی دا بندوبست. اے سانو پیدا کرن والا، سانو موت دین والا، مارن والا، زندہ رکھن والا، سانو زمین وچوں روٹی دین والا، فصل اسی من گندم پائیے او 40 من دین والا، اسی اینی کو تھوڑی جی دانے پائیے لاب مونجی لائیے او ساڈی 40 من 50 من دین والا، ایک ایک سٹے تے 70 دانے سانو واپس کر کے دین والا. میں آکھاں بھی اے حکم ہے اس رب دا
ते बंदा अगू आखे भी मैं ते हुन्ना चौधरी, ते रब नू आख भी मेरे खिलाफ हुक्म ना उतारे। भी साफ गल तो फिर यही होनी है भी मैं हुक्म पढ़ा रब दे कुरान दा, ते बंदा अगू आखे भी मौलवी जी ते कुरान मेरे खिलाफ पिया जांदा है, तू ना पढ़, वो बंदा मुसलमान होना है। शाबाश, बहुत अच्छे, क्या बात है, गल समझ आ गई। मैं तुहानू मोटे जे अंदाज नाल गल समझाइए ताकि गल छेती समझ आए।